تے بابا جی نے ترجمانی کی تھی ہے نا، فرماندے نے چار چفیرے پیاں سونے دیاں تمانی، چار چفیرے پیاں سونے دیاں تمانی، خلق مٹھا سو شہد کر دیتا تمانی، اللہ جے لے آوے موقع قدم جا چمانی، ہو جائے سمسام اتے فضل غفار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم، نام محمد والا کال جے اٹھار دا، افضل تے بہتر جیڑا ساڈا عقیدہ سن، نبی علیہ السلام دے متعلق ساڈا عقیدہ سن، افضل تے بہتر جیڑا ساری خدائی تھی، اے ساڈا عقیدہ ہے، افضل تے بہتر جیڑا ساری خدائی تھی، تھم حنانا رنا جس دی جدائی تھی، کافر مومن ہوئے دل دی صفائی تھی، اسم گرامی جس دا ورد سنسار دا نام محمد والا۔ اور بابا جی نے بڑا کمال ترجمہ کیتا ہے، فرماندے نے ورفانا کیتا وعدہ رب رحمان نے، ورفانا اللہ کا ذکر رکھدا ترجمہ، ورفانا کیتا وعدہ رب رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے، نبیاں چوں وکھرائی شان پایا سلطان نے، کر کر پہنچیا ویکھو نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ اتنی عظمت اور شان میرے پیغمبر علیہ السلام دی، کافر آندے نے تیرا نام مٹ جانا، رب آندے ورفعنا لک ذکرک، سونے آساں تے تیرے نام نو بلند کر چھڑے ہے۔